السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم شاماں دا ہو چلا اے، بلکہ ایہہ دوپہراں دا ای اے۔ تے اسی آئے جے ڈیرے، سکولوں آ کے ڈیرے ول آئے جے۔ تے ڈیرے آؤندیاں نوں احمد صاحب پٹھے شٹھے مجھاں نوں پا رہے نیں تے میں لیاندے نیں طیب ہوراں واسطے پکوڑے۔ تے ادھر چیک کرو، پٹھا لین آئے نیں شہاب صاحب پرلے پاسے، تے ہن شہاب صاحب نے پکوڑے کھانے نیں تے آہندے نیں مینوں آ کے پٹھا چھکا ہڑ، بئی میں چھیتی چھیتی جا کے کھا لاں۔ ہن کلیاں جی پکوڑے۔ اوئے طیب ہوری ہن دھاراں کڈھن لگے جے، تے اسی نکیاں کٹیاں نوں ڈاہنے آں پانی، جیکٹر چلانے آں۔ دھاراں شروع ہو گئیاں نیں، اسی وی ادھر ڈرمیاں بھرنے آں پانی دیاں، تے جیہڑا نا پانی ڈاہنے آں۔ گھوڑی وی آ کے کھلوتی اے پانی واسطے۔ تے اج بدل بن گئے آ، دھپ کونی اے۔ چیک کرو بدل اے تے ٹھنڈ واہوا، ٹھنڈی ٹھنڈی ہوا آوے۔ بھائی، پانی ڈاہنا اساں کٹیاں نوں شروع کر رہیا، کٹیاں نوں دابڑی نال ڈاہنا ساریاں نوں۔ ادھر شہاب صاحب مجھاں نوں ڈاہن لگ گئے نیں۔ تے جیہڑا نا تے گھوڑی نوں وی ڈاہ رہیا پانی۔ تے ہن ادھروں دھاراں پئے کڈھدے جے طیب ہوری اندر۔ ہن ایہہ ویکھو، اج ٹھنڈ اے نا، تے پانی تھوڑا پیاں پیندیاں نیں کٹیاں، کیونکہ ٹھنڈ چ پانی تھوڑا ای پیوی جاندا اے۔ چیک کرو، بدل بنے آ فل، ٹھنڈ اے، اج کم کرنا اوکھا ہویا پیا اے ٹھنڈ دی وجہ توں۔ اگے ایس ٹائم میں کوٹ کونی پایا ہوندا، اج ٹھنڈ دی وجہ توں کوٹ پائے اے۔ پر میں گھروں آؤندیاں جیہڑا نا بوٹ پانے بھل گیا، بوٹ پا کے آؤنے ہن، یاد ای نہیں رہیا۔ اوہ دھاراں نکل گئیاں جے، تے ادھر میں ہن ایہناں مجھاں نوں پانی پیا ڈاہنا۔ ادھر چیک کرو، حویلی والے جیہڑے جے سارے اندر وڑ کے اج کھلوتے نیں، کیونکہ ٹھنڈ واہوا اے۔ اک جھوٹی باہر آ کے کھلوتی اے بس۔ ٹھنڈ چیک کرو، ہوا وے، تد واسطے جیہڑا نا ٹھنڈ چوکھی ہوئی اے۔ بھائی، دودھی صاحب نوں ددھ شدھ دے لیا جے تے پانی وی ڈیہہ گیا مجھاں نوں۔ تے شام اج پے چلی اے اج، تے صبح دی انج ای پیا لگدا شام اے، کیونکہ بدل بن گیا، ٹھنڈ واہوا اے۔ ہن کوٹ لاہ چھڑیا سی میں، مجھاں نوں پانی ڈاہندا ہاں، میں کہیا کوٹ بھڑچ جانا تے کوٹ لاہ چھڑیے۔ تے بدل چیک کرو، فل گوڑھا ہو چلا۔ تے پتہ نہیں، اج راتی آہندے نیں پئے بدل وسنا اے۔ ویکھو ہن اگلی گل دا سانوں نہیں پتہ، وسدا وی اے کہ نہیں۔ ہاں بھائی، جیہڑا نا بجلی ہو گئی جے بند، تے جیہڑا نا احمد صاحب وچاراں نوں پٹھے پا رہے نیں۔ میں ٹر گیا پنڈ، کتیاں جیہڑیاں سویٹی تے بنٹی، اپنی کتی واسطے جیہڑا نا روٹیاں کونی لیاندیاں، اوہ لین ٹر گیا ہاں۔ آؤندیاں نوں احمد صاحب نے پٹھے شٹھے پا چھڑے جے تے بجلی ہو گئی بند۔ پٹھے کترنے والے اک واری دے رہندے نیں، اوہ چیک کرو۔ اوہ کترنے والے نیں تے بجلی ای کونی پئی آؤندی، بجلی آؤندی اے تے فیر کترنے پٹھے۔ ادھر چیک کرو، حویلی والے پٹھے کھا کے چلے نیں۔ ایہناں نوں جیہڑے پینے ہن، اوہ پے گئے نیں۔ چیک کرو، کھان ڈئے۔ ادھر گھوڑی وی پٹھے پئی کھاندی جے۔ چیک کرو ہاں، اج اگے کل مجنوں نوں کڈھیا سی، کھنکنا شنکنا ماریا سی، پر اج جیہڑا نا کونی کڈھیا۔ ادھر چیک کرو، حویلی والے سارے کٹیاں شٹیاں لگیاں نیں۔ ہے کنیاں نیں، مینوں آپوں کونی پتہ، گنیے ہاں۔ اک، دو، ترے، چار، پنج۔ او کھلو جو، کھلو جو، گن لاں۔ اک، دو، ترے، چار، پنج، چھ، ست، اٹھ۔ ماشاءاللہ اٹھ کٹیاں نیں، جھوٹیاں نیں، مطلب کہ حویلی دے وچ۔ تے باقی مجھاں شجھاں باہر نیں۔ چیک کرو، پٹھے پیاں کھاندیاں نیں۔ تے اج کل ولاگ تھوڑا ای بن رہیا، کیونکہ سکول لگ گئے نیں، جنا کو لبھے اونے گزارا مزارا کرو۔ کیوں بئی؟ چیک کرو، ساریاں پٹھے کھا رہیاں نیں۔ اک واری ماشاءاللہ سارے ضرور کہہ دیو۔ حویلی شیلی صاف کردے نیں شہاب صاحب صبح صبح۔ ادھر گھوڑی وی پٹھے کھان لگی اے، گھوڑی نوں باہر کڈھنا سی، بڑا اج جیہڑا نا دھپ نہیں چڑھی، جیہڑا نا جھڑ ای بنیا رہیا، تد واسطے گھوڑی نوں وی نہیں باہر کڈھیا، نہ مجنوں نوں۔ تے ہن اونج تے ویہلے ای ہاں، اونج ٹھنڈ سی، تد واسطے مجنوں نوں نہیں باہر بھجایا جھٹ کو، تے ایہنوں بھجا لیاؤنا سی جھٹ، کھنکنا شنکنا مارنا سی۔ اج ایڈا گندا تے کونی ہویا۔ چیک کرو ہاں، اج ہے صاف ای اے، بٹ تاں وی اک واری دھوڑ شوڑ نکل جانی سی۔ تے بجلی اجے کونی آئی، بجلی اج کل بڑا ستا کیتی اے۔ بجلی آ گئی اے اپنی۔ ہن پٹھے کترنے آں تے نالو نال مجھاں نوں بنھنے آں اندر، ٹھنڈ واہوا ہو گئی اے۔ تے ٹھنڈ چ وی احمد گنیاں نوں کونی چھڈیا اج۔ بدل چڑھدا پیا۔ اک اوہ جے۔ صبح دا کی کی کیتا ای؟ اگے مینوں آہندا سی پٹھے نئیں وڈھی جاندے۔ پٹھا وڈھنا کم ای کوئی نئیں، اج کل وڈھنا پتہ لگدا ای نا۔ ساری دیہاڑی بائیں تے بہہ بہہ کے آ کے مٹیاں وی میریاں توں چوپ کھڑنا، پراں ہو جا۔ چل اک مٹی تے دے اراں۔ او مٹی تے دے ہر۔ اپنی واری چول ہو گیا نا، کوئی نئیں گل۔ اراں آ ہاں۔ چل ہن پٹھے کتراؤ جا کے۔ اوہ بند ہو گئی۔ اوہ ہے وے کہ اوہ بلب بلدا پیا۔ اوہ انج بند ہویا۔ کوئی نئیں، اوہناں مٹی دتی، میں وی کوئی نئیں تیرے کول دینی تینوں۔ ہاں؟ میں وی ہن توں مٹی تینوں گنے دی نئیں دینی۔ ویکھو، ایڈا سیانا میں، تھلے جتی پا کے آ گیا، ٹھنڈ پئی اینی۔ یاد ای نئیں رہیا۔ چیک کرو ادھر، اپنی کنک وی واہوا ای ہو گئی جے۔ ایہنوں اک واری پانی لایا نا؟ اک واری۔ اک واری پانی لا دتا اے تے چیک کرو، پانی لانے نال سپیڈ ودھ گئی کنک دی پھڑن دی۔ لو بھائی، میں اس ٹائم ددھ دے کے تے بھانڈے دھر کے گیا وی، میرے آؤندیاں نوں کوئی دھو ہڑے دا۔ بٹ کسے نئیں دھوئے، فیر آ کے مینوں ای دھونے پین گے نیں، کیونکہ اج کل ٹھنڈ اے تے ٹھنڈے پانی نال جیہڑا نا ساریاں نوں لگدا ڈر ٹھنڈے پانی نال بھانڈے دھوندیاں۔ تے اوہ میرے واسطے پئے ہن، ہن فیر میں دھون لگا۔ تے ادھر شہاب صاحب جیہڑے نیں نا تے تایا ابو بنھن لگے نیں مجھاں۔ بنا مجھاں کہ رہن دیاں؟ مجھاں گئیاں نیں بجھ، اساں وی بھانڈے دھو ہڑے جے، دھو کے تے اوہ اوتھے رکھ سٹے نیں جتھے رکھنے ہن۔ مجھاں وی بجھ گئیاں نیں، دو مجھاں رہ گئیاں نیں۔ کپڑے، توں ای بھجنا، ہور کسے نئیں بھجنا۔ کیونکہ بدل آ گیا جے، تے کنیاں لین لگ گئیاں نیں۔ تے ہن منجھاں شنجھاں سانبھ لئیے۔ کیب کتر لو، بجلی بند ہو جانی۔ ایہہ پئی جے پٹھے تے پئی۔ اوہ کتھے وے؟ احمد، ایہہ چادر پٹھیاں والی کتھے ای؟ اوہ شہاب کول جے۔ کڈھ دا جو کجھ ہے یار۔ لیندا پیا تھوڑا تھوڑا۔ بدل لیندا پیا ماڑا ماڑا، کنیاں لگ گئیاں نیں۔ بدل چیک کرو، ادھروں چڑھ کے آیا چنگا زورو زور دا گوڑا۔ ہو جا صاف۔ ادھروں چڑھیا بدل، چیک کرو، شام پے چلی اے۔ تے شہاب صاحب ادھر جیہڑا نا کھرلیاں چ پٹھے کڈھن لگے نیں۔ صبح دا آیا پر وسن والا ہن آیا۔ او منجی سانبھو۔ کھول بوہا کھول۔ لو بھائی، بدل تیز ہو گیا جی۔ چلو، چکو، چکو، چکو۔ جان دے، میرا فون وی کوئی نئیں واٹر پروف۔ چنگا پھسائے۔ بھج گیا نا، ایہہ جو کجھ بندا اے وی نئیں بننا۔ لو بھائی، کنیاں تیز ہو گئیاں نیں۔ ایہہ وی سانبھ اوئے۔ کیمرے چ نظر تے آؤنیاں کوئی نئیں، بہرحال تاں وی تہانوں وکھا ہڑنی۔ چل اندر ای بہہ ہن۔ نئیں، ماڑا جیہا بوہا تے لا رہیا۔ کپڑیاں دا دھیان رکھ، جتی نہ اتے چڑھے۔ لو بھائی، بدل پیا لیندا اے تے ساڈا کم ایہہ ہن ایتھے جیہڑا نا شیواں شوواں اپنیاں سانبھ لینیاں۔ ایتھے پھنڈ آؤندی اے تے موٹر اک واری ساڈی سڑ گئی سی تے ہن جیہڑا نا احتیاط کر رہے آں پہلاں ای۔ تے بدل چیک کر، کنیاں لیندیاں پیاں، ہن تہانوں نظر آؤندا ہونا پیا۔ ادھر چیک کرو، مجھاں اپنیاں سکون نال اندر پٹھے پیاں کھاندیاں نیں۔ تایا ابو ہوری پٹھے کترن لگ گئے نیں تے شہاب صاحب کھرلیاں چ جیہڑے مجھاں دے پٹھے پئے نیں، اوہ کڈھدے نیں پئے، کیونکہ جیہڑا نا پٹھے ہو جانے نیں گلے، اوہ کڈھ کے حویلی والے نوں پاندے نیں پئے۔ بدل وچ کم کرن دی چس ہوندی اے گرمیاں چ، پر سردیاں چ جیہڑا نا ٹھنڈ ہو جاندی اے پوری دبا کے۔ پر جیہڑا نا سردیاں دا پہلا بدل ساڈے ول تے وسن لگا تے تہاڈے ول دا سانوں پتہ نئیں، کمنٹ کر کے دسیو تہاڈے ول بدل وس گیا کہ اجے نئیں وسیا۔ چیک کرو، مجھاں ساریاں پٹھے کھا رہیاں نیں سکون نال۔ لگدا کنیاں گئیاں نیں کھلو۔ ہاں، کماد پھڑاواں۔ لے بھائی، ہن پٹھے کترا لئیے، نال کماد شماد پھڑائیے۔ اوئے مجھاں شجھاں بنھ چھڑیاں نیں، پٹھے شٹھے کتر چھڑے نیں تے بدل فیر رک گیا۔ تے چادراں شادراں گھوڑی اگے وی لا چھڑیاں نیں، ساریاں اگے لا چھڑیاں نیں۔ کم شم ہو گیا تے بدل وی گیا رک، تے اگوں دا کوئی پتہ نہیں وسے دا کہ نہیں۔ تے چیک کرو، اسی وی ٹر چلے آں ہن پنڈ۔ چل کے رضائیاں وچ وڑنے آں، کیونکہ ٹھنڈ نہ لگ جے، ٹھنڈ واہوا ہو گئی جے۔ چیک کرو، میں بوٹ وی کونی ہن پائے صبح دے، مطلب کہ صبح سکولے گیا، سکولوں آ کے ڈیرے آن لگیا نہیں ہن پائے۔ تے کم کیا مک، بدل ہی بنے آ، بدل دا کوئی پتہ نہیں راتی وسے دا یا نہیں۔ ہن تے کنیاں پئے لیندے ہن۔ بہرحال جیہڑا نا کم شم ہو گیا تے ایہہ سی اپنا اج دا چھوٹا جیہا ولاگ۔ تے ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں ایہہ ماڑا ولاگ چنگا لگیا، اینوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نہ پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڈیو، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔